سبحان اللہ۔ وہ چار مقام کڑنے جتھے اللہ کریم نے اپنے محبوب دا اسم ذاتی محمد لکھیا۔ پڑھا قرآن بڑھ سا والیوم دے۔ اللہ کریم نے رجا فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ دوسرے مقام تے پروردگار نے فرمایا نزل علی محمد۔ تیسرے مقام تے فرمایا وما محمد الا رسول۔ چوتھے مقام دیواری آئی اللہ نے فرمایا محمد رسول اللہ۔ پروردگار نے فرمایا قرآن میں ہوں محمد نازل فرمایا محمد نہیں مگر اللہ دے رسول نے۔ تیسرے مقام تے فرمایا میرا کملی والا محمد کسے بالغ مرد باپ نہیں۔ چوتھے مقام دیواری آئی فرمایا محمد رسول اللہ۔ فرمایا کوئی نبی کسے پنڈ دا نبی بن کے آیا، کوئی نبی کسے علاقے دا نبی بن کے آیا، کوئی نبی کسے برادری دا نبی بن کے آیا، کوئی نبی کسے ملک دا نبی بن کے آیا۔ فرمایا محمد رسول اللہ۔ محمد ہوئے جڑا نبیاں دا بھی رسول ہے، اے رسولاں دا بھی رسول ہے، اے جگ دا بھی رسول ہے، اے رب دا بھی رسول ہے، اے جگ دا بھی رسول ہے تے رب دا بھی رسول ہے۔ کیوں؟ اے محمد ہے، اے محمد ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا محمد رسول اللہ۔ کلمہ طیبہ دی ترتیب کی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کلمہ طیبہ دی ترتیب تے غور کرو، ادھر بھی اسم اللہ تے ادھر بھی اسم اللہ تے وچ محمد الرسول۔ عرض کی تھی یا اللہ انج کیوں فرما کملی والے تیرا دشمن آوے ادھروں، تیرا دشمن آوے ادھروں، کملی والے تینوں نہیں ملن دیواں گا، ملاقات خدا نالی ہوئے گی۔ تے جدے نا دیاں رب انج راکھیاں کرے، اس محمد دی ذات دی رب کیویں راکھی کردا ہوئے گا۔ واللہ یعصمک من الناس واللہ خیر حافظا۔ اس بات ایسی بول کے کہندا کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے۔ کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے۔ جدو بھی محمد لکھنے اوپر میم نیچے دالے، عرض کی دیا لیار دنائے میں کیوں رکھے آئی۔ فرمایا دی میم مولا نل ملی ہے، دال دنیا نل ملی ہے، اے او محمد آیا ہے، مولا کل لئی جائے گا، دنیا نو دئی جائے گا۔ پھر کیوں نہ آکھاں کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے۔ کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے۔ سیدہ آمینہ فرما دیا کملی والا میرے سکہ مندر آیا ہو، فرما دیا میرے کنہ جی آبادائیں ہوں گیا نے، آمینہ آیا سا پتر دینا ہے، تیرا پتر آبے ہو دا نام محمد رکھ دے ہوئی۔ آپ کہہ دیا وے آوازہ دینا والے آؤ، پتر آؤ نام ماما رکھ دیا نے، پتر آؤ نام باپ رکھ دینے، پتر آؤ نام پہنا پراؤ یار سجن بیلی، آن گوانڈ والے رکھ دینے۔ اب آؤ دیا دیا آمینہ اے محبوب بھی ساڑھا ہے، نام یہ صحیح رکھنا۔
کیوں نہ آکھاں کڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے کہ دو جگ تے سایہ رحمت دا اس چھاں دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا آج جڑے کہندے نا کتھے لکھے چمنا کتھے لکھے چمنا اللہ فرماتا قبلی والے جڑا ایک بار تیرا نام لوے گا لب دو بار ایک دوسرے نو آپ ہی چوم لین گے کیونکہ نام ہی بڑا مٹھا ہے یقین کرے آج یہ ایسا نام ہے حضور علیہ السلام جو ماں دی گودی چاہے نا تے آنڈ گوار دیاں عورتاں حضور نو وکھن آئیاں تے سرکار دے دادا جی نو کہنے لگیاں پترے دا نام کی رکھے فرمایا محمد عورتاں کہنے لگیاں ہاں ہائے ایک ہی میں دا نام رکھے یہ نام کدے سنے آ کوئی نہیں حضور دے دادا جی سرکار نو چکے لیا کے نا تے کپڑا چہرے تو اٹھا کے فرما دے ایمانداری نہ دسیا جی انج دا سونا کدے ویکھیا جے کہنے لگیاں کدے نہیں ویکھیا فرمایا پھر آپ ہی سمجھو ایڈا سونا رب نے ایڈے سونے لی سنبھال کے رکھیا ہویا سی کڈا سونا نام محمد دا اس نا دیاں ریساں کون کرے صوفیاء فرماندے جدے گھر اولاد نہ ہوئے وہ اپنے دلی چ منتا مان لے سکھ نہ سکھ لے کہ یا اللہ پتر دے میں گا او دا نام محمد رکھاں گا تے تیرے محمد دا میلاد مناواں گا رب ضرور پتر عطا فرما دے دا ہے اور میں ممبر تے بیٹھا 20 دن پورے نہیں اجے ہوئے کہ لاہور میں بیان پیا کر رہا تے وہ نوجوان میرے کو لا کے کہنے لگا سی صاحب آ گل ضرور کرے آج میں کہا جی کیوں تے کہنے لگا پچھلے سال کر کے گئے سو تے میں منتا منی اللہ منو پتر دے دیتا ہے تے کسے دا بھلا ہو جائے تے ضرور کرے آجے کڈا سونا نام محمد دا اس نا دیاں ریساں کون کرے دل میرا کردہ میں اسے نا دیاں شانہ سناما مگر نہیں میں انہا دا موضوع جب پورے کر کے جانا ہے اسی دنیا تے آئے تے ساڑا نام رکھیا گیا تے ذکر ہوئے اسی نہیں آئے تے لم یکن شیئا مذکورا اسی اس قابل ہی نہیں کو ساڑی اگلہ کرے ساڑا ذکر کرے دھرتی تے ایک کوئی آمینہ دا لال یہ جے آیا نہیں تے نا دیاں دمہ بھئی تھوڑا جا اور حولا بولو سبحان اللہ بار آباد نہیں جانی چاہیے تھوڑی کوشش کرو ودی نو ستے خیرانے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ اے ہاتھ قیامت نو گواہی دے بے بھئی اللہ کریم قرآن مجید فرماتا وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ کہ قیامت نو زبانہ بند ہو جانگی ہاتھ بولن گے تے اللہ قیامت نو توڑے ہاتھ نو پوچھے تے ہاتھ کہ یا اللہ انو معافی دے دے جدو تیرے معافی دا نہ آیا میں تا اونچا ہو کہ سبحان اللہ کہہ دا رہا ہوں سارے بولیے سبحان اللہ بابا آدم علیہ السلام جڑے ویلے زمین تے آیا اپنے سجدے جسار رکھے آؤ امام ابن کثیر فرماتے ہیں دن بھی آدم علیہ السلام رو رہے رات بھی رو رہے 350 سال آدم علیہ السلام رو دے رہے آپ دے اتھروانا جنگل چ پانی دا نالا ٹر پیا جنگل دے پرندیاں نے آکے آدم دے اتھرو پینے نالے کہنا بابا بڑا مٹھا پانی ہے آدم چیخا مار کے رون دینے عرض کر دینے یا اللہ ہونتے معافی دے دے منو جانور بھی مذاق کر دینے اللہ فرمایا آدم جانور مذاق نہیں کر دے جیڑا میرے خوف روے نہ اتھروی مٹھے بناوا دینا آدم علیہ السلام رون دے رہے ادھر ماں روے پتر چپ کراوے پتر رون ماں چپ کرا دیاں نے یاران یار چپ کرا دینے دینا ویران چپ کرا دیاں نے دنیا دا رواج ہے اللہ فرمائے یار یاران چپ کرا دینے میرا بھی یار پیا روندا ہے اللہ دی دلیل بنی میں اپنے آدم نے چپ کراوا فرمایا جاؤ جبریل میرے آدم دے کھل جا کے اذان پڑھ جبریل نے اذان پڑھی بیچ باری آ گیا اشہد اللہ محمد رسول اللہ کملی والے دا نام سنیا آدم فرما دے میں خیال آیا یہ تے وہی نام ہے جڑا میں عرشاں تے لکھیا پڑھدا رہا ہوں عرض کی تھی اللہم انی اسألک بحق محمد عرض کی تھی اللہ محمد واسطے معافی دے دے اللہ فرمایا آدم سر چکلا معافی مل گئی عرض کی تھی اللہ ہن کیوں معافیاں پیا دینا ہے
فرمایا وسیلہ میرے یار دے نام دا پایا ہی اجے تے اپنی معافی منگی آؤ جے قیامت تک دی اللہ بھی معافی منگ دو میں محمد دا صدقہ معاف کر دینا پتہ لگا تیرے میرے نبی دا نام وسیلہ نبیاں دا بھی سارے نبی اپنی امتان دے وسیلے میرا نبی نبیاں دا وسیلہ محمد حمد یحمد تحمیدا فہو محمد وحمد یحمد تحمیدا فذاک محمد محمد انہوں کہندے نے جدی جگ بھی صفت کرے تے رب بھی صفت کرے جدی جگ تے رب صفت کرے انہوں محمد کیا جانا ہے کائنات دے اندر جڑا سب تو زیادہ نام رکھیا گیا محمد اس نام دا اللہ نو اتنا حیاء اعلی حضرت والد مولانا نقی علیہ رحمت اللہ علیہ فرما دیں حشر دے بازار وچ جڑی اللہ دی سب تو پہلی آواز آوے گی آواز ہوے گی محمد ذرا کھڑے تے ہوو 70,000 بندہ اٹھ کے کھڑا ہو جائے گا اللہ فرمائے گا تسی کون ہو وہ کہیں گے یا اللہ ساڈا نام محمد ہے اللہ فرمائے گا جب آواز تے میں اپنے یار نو ماری سی تو ہاڑے نام میرے یار دے نام ورگے اللہ فرمائے گا میرے محمد تسی اگے کے جنت لگے جاؤ تو تسی سارے محمد پیچھے پیچھے لگے جاؤ جدہ نام محمد ہوئے گا قیامت نو بغیر حساب دے جنت چ جاوے گا اور حضور نے فرمایا اپنے پتران دے نام میرے نام تے رکھیا کرو تو ہاڑا کی جاندہ جے تو ہاڑے بیڑے 3-4 محمد پھر دے ہون فرمایا تو ہاڑا کی جاندہ ہے یہ تو ہاڑے بیڑے 4 محمد پھر دے ہون ایک باری سارے کہو اللہ پھر کہو اللہ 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 لگا دالے اللہ اللہ کرتا رویں تیرا ہی اوپر والا ہونٹ اوپر رہ جاندہ ہے نیچے والا نیچے رہ جاندہ ہے عرض کی تھی اللہ جی اوپر والیاں تے نیچے والیاں ملنا ہوئے اللہ فرمایا جی اللہ کردہ رویں تیری ساڑھی ملاقات کوئی نہیں ہونی عرض کی تھی اللہ جے ملنا چاہیے فرمایا محمد محمد کرے آجے ملاقات ہو جان دیا میرے یار دا نا جپے آجے اللہ اللہ کیے جانے سے نہ اللہ ملے اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں یہ منو ملنا ہی ورد محمد نا دے کریا کر اے میں نہیں خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار تڑپیا تے خواجہ غلام فرید فرما دینے محمد محمد پکیندے گزر گئی محمد محمد پکیندے گزر گئی لباندے بنے سجیندے گزر گئی میں اپنی حیاتی تو قربان جاواں احد نال احمد ملیندے گزر گئی احد نال احمد ملیندے گزر گئی اللہ دے نبی موسیٰ علیہ السلام ایک دن کوہ طور تے گئے اللہ نے فرمایا موسیٰ ٹھہر جا پہلے میرا ایک کام کر گیا گلہ پھر کرانگے عرض کی تھی یا اللہ حکم ہوئے فرمایا موسیٰ آؤ اپنا پنڈ دی روڑی تے میرا ایک یار لٹے آئے او مر گیا جا کے انہوں کفن دے غسل دے جا کے انہوں دفن کر کے آ باقی گلنا پھر کرانگے اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں نو خیال آیا پتہ نہیں اللہ دا کنہ برگزیدہ ہے پتہ نہیں کڈا کو بلی ہے اللہ میرے برگے نبی وکان عند اللہ وجیہا او جڑا وجاہتا والا نبی ہے اللہ انہوں فرما دا جا کے دفن کر کے آؤ موسیٰ فرما دینے جڑے والے میں روڑی دے گیا ہوں زمانے دا بدکار ہے ایڈا گناہگار ہے مر گیا اولاد نے چکے روڑی دے سٹ دے ساؤ پنڈ والے انہاں تنگ نے انہوں کتے کھا جان جانور کھا جان دفن کرنا کوئی نہیں اللہ دے نبی نو حکم ربانی ہے جڑے والے انہوں دفن کر کے کوہ طور تے آئے عرض کی تھی یا اللہ
زمانے دا گناہگار بدکار ہے مینوں نبی نو پیایا اخنے نو دفن کر کے آؤ جنوں زمانے والے روڑی تے سدیا ہے اد کیتی اللہ ادا کیڑی چنگی لگی آؤ اللہ فرمایا موسیٰ بڑا گناہگار ہے بڑا بدکار تے سیاکار ہے پر جدو یتی رات دا ویلا آندا رہیا جڑی تورات میں تیرے تے نازل کیتی ہے اس تورات دی تلاوت کرتا رہیا ہے جتے جتے میرے محمد دا نام آندا رہیا ہے میرے یار دا نام چمکی اکھیاں نال آندا رہیا ہے فرمایا موسیٰ دسو دے گناہاں ول ویکھاں کہ یار دے نام ول ویکھاں